الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید انور شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ پیر طریقت رہبر شریعت حضرت میاں محمد احسان قادری سروری دامت برکاتہم القدسیہ فاضل محتشم زینت العلماء خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد سفیان آسی صاحب استاد القراء استاد الحفاظ حضرت علامہ مولانا قاری محمد ساجد نقشبندی صاحب اج دی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت جناب عزیزم حافظ تنبور اسلام قادری صاحب اور ثناخان رسول عزیزم جناب غلام مرتضی فریدی صاحب دیگر علماء کرام نعت خانہ نشری لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدا پاکیزہ اجتماع بسلسلہ 10ویں سالانہ محفل ذکر شہداء کرب و بلا محلہ احمد پارک شیخ پورہ فیصل آباد روڈ دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دی بانی میرے انتہائی معزز و محترم جناب عزیزم فیاض احمد مغل صاحب اور انہاں دے دیگر تمام معاونین خصوصاً انہاں دے برادر عزیز جناب محمد شہزاد مغل صاحب اور دیگر تمام احباب جنہاں نے دام دل میں قدم سخنے اس محفل مبارکہ چ حصہ لیا. دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا وچ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے. قرب و جوار تو آپ احباب تشریف لے کے آئے. رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عنایت فرمائے. میرے عزیز محترم جناب عبد الغفور صاحب بھی تشریف لے کے آئے. اللہ کریم آپ دا بھی ہونا قبول فرمائے اور دیگر احباب جڑے قرب و جوار تو تشریف لے کے آئے ہو. محترم المقام 10 چک تو حاجی صاحب کی بلا بھی تشریف لے آئے. جناب محمد ناصر مدری صاحب بھی تشریف لے آئے. ایک ایک دا نام لواں تے بڑی لمبی چوڑی فہرست ہے. اللہ کریم دی بارگاہ وچ بس دعا گو ہاں کہ رب تعالیٰ ہر قدم ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے میسر فرمائے. اور قاری صاحب کی بلا میں فلیکس دکھا رہے سن. اج تساں دیکھیا ماشاءاللہ کہ علامہ محمد سفیان آسی صاحب دا ادارہ مدرسہ ادارۃ المجتبی ساڈے سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چراہیہ دے اللہ رب العزت نے فیضان چ مزید اضافہ فرما کے تے ایک اور ادارہ سانو ادارۃ المجتبی عطا کیتا. پہلے بچے نے قرآن مجید حفظ کر لیا تے آج اس بچے دی دستار فضیلت بھی ہو گئی. میرے سامنے جڑے سفید ٹوپیاں والے بچے بیٹھے نے جڑے آسی صاحب دے مدرسے چ پڑھ رہے نے علامہ سفیان آسی صاحب دے کھڑے ہو بھائی سارے بچے ایک باری کھڑے ہو. میں تو انہیں نظارہ کرانا چاہنا ایک باری سارے اجتماع والے دیکھو دوسری طرف بھائی انہاں دے سراں تے ٹوپی دیکھو ماشاءاللہ سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چراہیہ دی اینو کہنے اسی 4 کلی ٹوپی. یہ 4 کلیاں ہوندیاں نے اس ٹوپی دے اندر دیکھو اس طرح لگدا نا جویں گلاب دا پھول کھلیا ہے. یہ 4 یاراں دی بھی نسبت ہے تے 4 سلسلیاں دی بھی نسبت ہے. بیٹھ جو بیٹے بسم اللہ. پتہ لگدا ہے نا کہ 4 یاراں نو بھی منن والے بچے نے اور انہاں دی تربیت اس قسم دی ہو رہی کہ انہاں نو 4 سلسلیاں دا سلسلہ عالیہ نقشبندیہ دا سلسلہ عالیہ چشتیہ سہروردیہ قادریہ 4 سلسلیاں دا انشاءاللہ فیضان بھی ملے گا روحانی فیض بھی ملے گا
اور انشاءاللہ العزیز ان بچوں نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین متین دے رب تعالی انشاءاللہ عالم بعمل بھی بنائے اور حافظ قرآن بھی بعمل بنائے. قاری ساجد صاحب دیاں محنتاں اور علامہ محمد سفیان آسی صاحب دیاں محنتاں دا اللہ اجر کثیر عطا فرمائے. شعبہ ماشاءاللہ قرات بھی، شعبہ حفظ القرآن، نازلہ قرآن، تجوید، احادیث مبارکات اور دیگر بھی ماشاءاللہ. تسی اپنے بچیاں نو اس مدرسے داخل کراؤ گے نا بھائی؟ تھوڑے جے بولے ہو. چلو میں انشاءاللہ تقریر کراں گا تے پھر سن کے دسیا جے کہ سانو بھی اپنے بچیاں نو قرآن دا حافظ تے عالم بعمل بنانا چاہیے کہ نہیں بھائی؟ ٹھیک ہے، کوشش کرو کہ اپنی اولاد وچوں ایک بچہ ضرور عالم بعمل تے حافظ قرآن بناؤ. اپنے بچوں نو کم از کم ایک بچے نو دین دا عالم بنان واسطے نا رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سپرد کر دیو. پھر تجزیہ کر کے زندگی دے آخر تے ویکھ لیا جے کہ اصل کمائی کیڑی سی. جنہ بچوں نو تساں انجینئر، جنہ بچوں نو تساں پائلٹ بناون دی کوشش کر دیو، جنہ بچوں نو تسی ڈاکٹر بناون دی کوشش کر دیو، بالکل بناؤ تے ضرور بناؤ، مگر آخری زندگی دے لمحے چ جا کے تجزیہ کریا جے کہ تہاڈا با ادب کون ہے. دیکھا جے کہ تانوں دنیا تے آخرت دے اندر زیادہ بھلائی کنے بچے نے نصیب کیتی. نہیں تے داتا صاحب جا کے رات دے 2:30 بجے ویکھو داتا صاحب دے مزار تے ہر ویلے قرآن پڑھیا جاندا ہے. پتہ کیوں؟ وہ اس واسطے کہ جڑے قرآن پڑھدے جاندے نے انہاں دیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاندا ہے. تسی بھی اپنی قبراں تے قرآن پڑھن دا کوئی انتظام کر کے جایا جے. تے صرف بچے ہی داخل نہیں کروانے، اس مدرسے نو اپنے مالی معاون بھی بن کے تے قاری صاحب قبلہ، علامہ صاحب قبلہ دے معاون بھی بننا ہے، مددگار بھی بننا ہے. جا کے کدے کدے پوچھیا کرو قاری صاحب دسو اس مہینے بجلی دا بل کتنا آیا ہے؟ کیڑے کیڑے قاری صاحب دیاں تنخواہاں دین والیاں نے؟ دسو تھوڑے کول 40 بچے ماشاءاللہ ایتھے پڑھ رہے نے، انہاں دے بچیاں دی خوراک دا انتظام کیے. قاری صاحب نو پوچھا کرو قاری صاحب ساڈے کو ذمہ کم ہوئے تے ضرور لگاؤ. ٹھیک ہے، علامہ سفیان آسی صاحب نو آ کے ملیا کرو اور انہاں کولوں پوچھیا کرو مہینے بعد کہ قاری صاحب دسو ساڈے لائق کوئی خدمت ہوئے مدرسے دی. نبی پاک دے پیسے تسی نہ بھی کرو گے تے ہو تے جانا ہی ہے، رب دے کم نہیں روک دے، مگر تسا اپنا حصہ ڈال لیا جے. پھر ویکھیا جو دیاں برکتاں. او سیانے لوگ کہندے نے کہ گھر رب دا تے حصہ سب دا، لہذا تسی اس سارے نے دے وچ حصہ لینا ہے. اللہ تبارک و تعالی توفیق میسر فرمائے. میں اج دی اس محفل مبارکہ دے نکاح تے میرے بہت ہی محبت والے محمد فیاض مغل صاحب انتہائی میرے نال محبت کر دین، بہت پیار فرما دین میرے نال. میں ضلع شیخوپورہ دے کسی بھی علاقے چاہواں علامہ سفیان صاحب دے نال ساری انہاں دی ٹیم ماشاءاللہ پہنچ جاندے اور میرے نال بڑیاں محبتاں کر دین. میں انہاں نوں دعاواں تو علاوہ کی دیواں، بس دعا دیواں گا کہ دنیا قبر و حشر وچ یہ محبتاں انج رہن. اللہ کرے سائیاں دے نال اسی جنت الفردوس وچ بھی جی اکٹھے ہوئیے، اوتھے بھی بیٹھ کے اسی اللہ تے او دے محبوب دا ذکر کریے. گرامی قدر حضرات، علامہ سفیان آسی صاحب دی ٹیم دے بندے ماشاءاللہ ایک ایک دم نو نام دسی جاؤ جی. تے رانا عمیر صاحب، عثمان خان صاحب، ساری ٹیم ماشاءاللہ، صابر علی ڈرائیور بھی قاری صاحب دا اللہ تبارک و تعالی انہوں نے اپنی امان چ رکھے، اپنی پناہاں چ رکھے. حافظ کاشف صاحب مدرسے دی دن رات خدمت بچیاں دی کر رہے نے، اللہ انہوں نے بہترین اجر کثیر عطا فرمائے. بھائی محمد فیاض مغل صاحب انہاں دے والد گرامی نو اللہ درجات دی اور انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ درجات دی بلندی ہوگی، قبر منور فرمائے، انہاں دے مرحوم دی اللہ بخشش فرمائے. میں انہوں نے پوچھا کہ میرے کو اج کی سننا ہے، انہاں کہ جو دل کردا سنا دیو، پر سانو واقعہ کربلا دا کچھ حصہ ضرور سنایا جی. تو میں انشاءاللہ العزیز تانوں کربلا دے میدان تک لے کے جانا ہے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جز پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم. اللہ نے فرمایا سی قیامت نو ہر کس نو دے امام نال بلاواں گے. یاد رکھیے گا کہ کفر دے بھی امام ہوندے نے تے اسلام دے بھی امام نے، گناہ دے بھی امام ہوندے نے تے نیکی دے بھی امام ہوندے نے. یزید بھی ظالمہ دا امام ہے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی واری آئی تو گرامی قدر حضرات اسی اہل سنت و جماعت جو فلیکس بنوانے تے اتے لکھنے ذکر امام حسین کانفرنس. اسی امام حسین دے نام نال امام ضرور لکھنے ادی وجہ کی اہل لغت نے ارشاد فرمایا کہ امام کنوں کہندے. یاد رکھیے گا کہ کلاس دے وچ قاری صاحب دے سامنے جڑا بچہ بیٹھ کے پہلی لائن دے اندر روزانہ جڑا بچہ پہلے بچیاں دے وچ بیٹھ کے قرآن مجید پڑھے، سبق پڑھے، اس بچے نو لغت چ امام کیا جاندا ہے. مسجد دا بھی امام ہوندا ہے.
اہل لغت نے ارشاد فرمایا کہ پہلی دا بننا کھیت دی تقسیم واسطے کسے زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگایا جاندا ہے جنوں پنجابی چ بننا کہندے نے، لغت چ اونوں بھی امام کہا جاندا ہے۔ تسبیح دا بھی امام ہوندا ہے، مسجد دا بھی امام ہوندا ہے۔ علماء نے فرمایا کہ مستری معمار ایک دیوار نو سیدھا کرنے واسطے درست رکھنے واسطے جڑی دھاگے دی ڈوری باندھے نے جنوں پنجابی چ سال کہندے نے، لغت چ اونوں بھی امام کیا جاندا ہے۔ امام دا مطلب کی ہے صدر کا امام کے انسان دے سینہ نو بھی امام کیا جاندا ہے کیونکہ اے انسان دے اگے اگے چلدا ہے۔ ہن گرامی قدر حضرات، اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم، اللہ فرماتا سی قیامت نو ہر کس نو دے امام دے نال بلاواں گے۔ میں لفظ امام تے پہلے رب دا قرآن پڑھا بھائی، میں شیخو پورے بیٹھا نا، شیخو پورا والے ہو، میں جدو بھی شیخو پورے آیا میں کدے مایوس نہیں گیا، سبحان اللہ والو۔ تسی اے لال ٹوپیاں والے ماشاءاللہ جنہیں بھی دوست احباب سفید ایک دوجے وال نہ ویکھو، میرے وال ویکھو بھائی، میں اشارہ کرنا کہ میری محبتاں ہوندیاں نے، میں انہاں نو خراج پیش کرنا جڑے روزانہ میں محفل وچ ویکھنا نا، کہ میں جڑے نام لینے کئیاں دے میں نہیں بھی لے سکیا، مگر نام لینا ضروری نہیں ہوندا، اس واسطے لئیدا ہے کہ اے ضروری ہے کسی دی تعریف کرنا۔ اللہ بھی کہندا الحمدللہ رب العالمین، اللہ بھی کہندا میری تعریف کرو، رب بھی کہندا میری تعریف کرو، مینوں کہو کہ یا اللہ حمداں ساریاں تیرے واسطے نے۔ انسان دی بھی طلب ہوندی ہے کہ دی تعریف کیتی جائے اور اچھے کام دی تعریف کرنی چاہیے۔ یہ اپنا کاروبار صبح کرن گے مگر ساری ساری رات جاگدے نے، سفر کردے نے میرے نال، اور محفل سندے نے، نبی پاک دے ذکر دی خاطر آندے نے، تو انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دا اس واسطے نام لیا جاندا ہے۔ یہ نہ سمجھو کہ تہاڈا نام نہیں لیا تے ہورے ساڈی عظمت تھوڑی ہے، نہیں نہیں، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے بیٹھا جدوں اس رات دا مل پینا نا قیامت نو، اس ویلے تسا سوچنا کاش میں زندگی دی ہر رات ہی کسی محفل وچ ذکر مصطفیٰ سن کے آ جاندا۔ اپنا تے نال دے دا ہاتھ چکے نا اچھا سبحان اللہ فرماؤ کہ آواز پہلے کربلا تے مڑ مدینے جاوے۔ سٹیج والے تھوڑا اونچا بولو، مینوں پتہ لگے میں اپنے چ بیٹھا بھائی۔ میں دعا کرنا شاہ جی امین فرمان، دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ کوئی زور نہیں لگایا، تو زور لگا کے ہاتھ چوک کے نال دے دا بھی تے اپنا بھی۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ میں یہ تو تقریر کر کے انہوں فیصل آباد جانا ہے، فیصل آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے، جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے، انہی میں سبحان اللہ دے دے میرا فیصل آباد تک گزارا ہو جاوے۔ اللہ نے رجا فرمایا بھائی دی بطلا ابراہیم ربہ بکلمات فأتمہا قال انی جعلک للناس اماما ومن ذريتي قال لا ينال عهد الظالمين۔ سبحان اللہ نہیں فرمائی بھائی، میں لفظ امام تے قرآن پڑھن لگا۔ اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے، تے خالق نے فرمایا انی جاعلک للناس اماما، فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا، ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا۔ کدوں؟ فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا، پتہ چل گیا کہ جنے امام بننا ہوے نا او دے لئی امتحان بڑا ضروری ہے۔ اب تسی سارا سال اپنے بچے نو سکول، مدرسہ، کالج، یونیورسٹی بھیج دیو، ٹیوشن بھی پڑھا دیو، کیوں؟ اے امتحان دے قابل ہو جائے، تے جدو امتحان دے بے پھر پاس ہو جائے، پھر اگلی کلاس وچ جاوے۔ کدے غور کیتا جے، کدے اے بھی ویلا ویکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہووے، یا اللہ میرے بچے دا پیپر نہ ہووے، یا باپ آکھے یا اللہ میں انہیں روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہووے، نہیں بلکہ ماما کہدی یا اللہ میں انہیں روزے رکھاں گی میرے پتر دا پیپر تے امتحان ہووے مگر پاس ہو جائے، پاس ہو جائے۔ پتہ لگیا امتحان ضروری ہے، کیونکہ امتحان نہ دے تے پاس کیویں ہووے۔ پتہ لگیا انسان لئی امتحان ضروری
ضروری ہے اور آسان کر دے وا مدینے دے بچے نو پتا سی کہ کربلا چ امام حسین دا امتحان ہونا ہے پر کسی نے دعا نہیں کی تھی نہ مولا علی نے آکھیا یا اللہ حسین کو امتحان نہ لوی نہ سیدہ زہرا پاک نے عرض کی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہوے نہ امام حسین نے عرض کی یا اللہ میرے کو ایڈا ڈاڈا امتحان نہ لوی بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا عرض کی یا اللہ میرے حسین دا امتحان ہوے پر پاس ہو جاوے پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چ پاس ہو گیا کیوں انہیں ٹویشن جو محمد کو پڑھی سی انہیں ٹویشن محمد تو پڑھی فرسٹ ڈویژن چ پاس ہو گئے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر ونڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوے تے تساں ویکھیا ہوے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے پتہ لگیا جدو لنگر ونڈیا جاوے پھر اپنیاں دی یاد ہوندی ہے اپنیاں دی یاد ہوندی ہے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی لے لواں عرض کیتی قال ومن ذریتی عرض کیتی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوے گی اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا ظالم امام نہیں ہوندا مظلوم امام ہوندا ہے پتہ چلیا کربلا چ یزید ظالم سی حسین مظلوم سی تے نسل بھی ابراہیم دی اللہ نے فرمایا ومن ذریتی ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہون گے اللہ نے فرمایا ظالم امام نہیں ہون گے مظلوم امام ہون گے آ سنی ماما دے پتراں دے چمک دے چہرے جنہاں دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے او بولے جی دا امام حسین ہے بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اور آسان کر دے پھر میں اپنی تقریر دا آغاز کراں گندم دا دانا ہوئے نا گندم دا دانا انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو اگے گا نہیں نا تے اسے دانے نو پکڑ کے جے تھوڑا جے زمین چ دبا دیو تے پھر کما سال حبت انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ پھر اس دانے جو پودا نکلے گا تے پودے دے اوتے سٹا لگے گا تے سٹے چ 100 دانے ہون گے پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی سٹا بھی ہے سی مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا پر جدو او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا انسان بھی جدو رول جاوے نا پھر پھل لگدا ہے امتحان بڑا ضروری ہے امتحان بڑا ضروری ہے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو لو چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے نہیں سبحان اللہ باندھی نہ بولو تے جے باندھی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لاں پھر میں تہاڈا رانجا راضی کر دیواں گا میں لفظ امام تانوں سمجھا لواں کہ امام کینوں کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا عارفاں دے سلطان نے دسیا امام کیویں بندا ہے آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں عشق کمائے دل رکھی واگ پہاڑا وہ سا بدیاں اے ہزار علام میں کر جانی باغ بہارا او منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا او سر سجدے نچکیے باہو پاویں کافر کین ہزارا
سائڈ تے کر لو نمبر سر ذرا مینوں بھی کو نظر آئے بھائی جڑے ساؤنڈ والے دے تے میرے درمیان کھڑو نا مہربانی اسی صاحب نوں ذرا ہٹاؤ بچے پتہ لگیا جنہیں امام بننا ہوئے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو میری ملت نوجوانوں اللہ فرماتا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے میں اکثر کاری شاج کے بلا بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا اے تواڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے ہیں کہ جدو ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرنے واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے ہیں مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا مینوں گرفتار کراوے گا تے یا میرے کول 11 گنا جرمانہ لوے گا آپ فرماتے نے میں گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے بابا جی حضور تاجدار چورا شریف یوسف المشائخ حضور حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں میں اچھا جیڑا کسی دے نال ہے او دا تصور کر کے آکھے میں پھر آکھیا جے میں اونا نالا چیک کر جا کے بابا جی نے کہتا ہے حضور ٹکٹ تے آپ نے ٹکٹ 3 چیک کرائیاں بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کیتی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے آپ ہس کے فرماتے نے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا فرماتے نے میں دنیا دی آکھیا میں انہاں نال انہاں مینوں بچا لیا نوجوان شیخ پورا دے رہنے والے آج میں مافت اکٹھے آیا انجی اکٹھے آیا کہ قیامت نو اساں جنت وال ٹر پینا ہے فرشتیاں نے پوچھنا گناہگارو جنت وال کدھر آ رہے ہو اساں امام حسین وال اشارہ کر کے کہنا ہے اسی انہاں نال آمین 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 اسی اونا نالا کیونکہ انسان نے اپنے امام نہ لاؤنا نا یوم ندعو کل اناس بامامہم تے اسا تے پھر اپنے امام والی اشارہ کرنا ہے نا اسا کہنا اسی امام حسین دے نالا اسی انہا دے نالا اسی انہا دے نالا گرامی قدر حضرات جیڑا اونا نال ہو جائے پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ ویکھو نال سجے کھبے ویکھیا جے کیڑا بندہ جڑا ہاتھ لے کے آیا نال پر چکدا نہیں نا او دا بیلی نال دا پڑ کے چوکے بولو سبحان اللہ ہاں مینوں پتہ لگے میں سرکار دے جوندے جاگدے نوکراں چ بیٹھا بھائی گرامی قدر حضرات اللہ نے رضا فرمائی یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا والذین آمنوا معه اللہ نے فرمایا قیامت نو نہ اسی نبی نو غمگین کران گے نہ انہاں نو غمگین کران گے جڑے نبی دے نال آون گے جڑے نبی دے نال آون گے جڑے نبی دے نال آون گے پتہ لگیا جڑا انہاں دے نال آوے گا اللہ انہاں نو قیامت نو غم نہیں آون دے گا اس واسطے میں کہہ رہا اسی آکھاں گے اسی انہاں نال اسی انہاں نال اسی انہاں نال پیرے بہو فرما دے نے نال کو سنگی اس سنگ نہ کری کل نو لاج نہ لائے ہو تم کدی تربوز میں کھیل دے پاویں توڑ مکے لے جائیے وہ کاواں دے پتر
کدے ہنس نہیں تھی دے پویں موتیاں چوگے چگائے او پر کھارے کھو کدے میٹھے نہیں تھی دے پویں سیمنا کھنڈ پائے پیرے باو فرماتے ہیں نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو انسان دیاں اگلیاں تے پچھلیاں سات نسلاں نو کل کیا جاندا ہے پیرے باہو فرماتے ہیں کسے بیڑے دے نال نہ لگ جائیں کل نو لاج لگ جائے گی جے لگنا ہی تے کسے ایسے دے لڑ لگی جڑا کہہ سکے میں انہاں نال کسے چنگے دے لڑ لگی بھیڑے نال یاری نہ لائی نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو گرامی قدر حضرات اسی آکھاں گے اسی انہاں نال ہاں اسی آج اس حسین دا ذکر پاک کرن لگے ہاں تھوڑا جا میں رنگ پیش کراں جی آکھو سبحان اللہ سارے بس ایک میں فضیلت دے طور تے مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کر کے بس تانوں جلدی جلدی کربلا دے میدان تک لے چلاں میں پڑھن لگا پھر ایک باری پچھلے سال والا منظر یاد کریے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اچھا کیڑیاں اکھاں دا تارا حسین ہے او رل کے آکھے کہ خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ چاہ کے نعرہ مار کے کہو تارا پھر آکھا جے تارا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو نبی دے پتران دے نال پیار کر کے تے ویکھی تیرا میرا نبی قیامت نو تینی شفاعت نال بھی نوازے گا میرے نبی نے یاد ہے بچے نو چولی چ بٹھا کے پیار کیتا صحابہ نے عرض کی کیوں کیتا فرمایا اے میرے حسین نال پیار کردا ہے مینوں گودی چ بٹھا کے امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے انہوں محمد دی محبت نصیب ہو جائے گی سارے کہو خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا ہاتھ چکے کا وہ دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں اٹھ دلا اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہیں
جو محرم نے دل دے بن تکلیف لب دے نہ ہی جو محرم نے دل دے جڑے دل دے جانی ہون نا بغیر تکلیفاں تو نہیں لب دے گرامی قدر حضرات پتہ لگے امتحان ضروری ہے تائیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا میں خدا نوجوانوں 10 محرم دا دیاڑا ہے آؤ میں تو انہوں کربلا دے میدان چلے چلنا بارو باری سارے ٹر گئے جڑے ملے پتران دیاں لاشاں بھی قربان ہو گئی نوجوانوں پتر بھی قربان کر دیتے ویر بھی قربان کر دیتے جڑے ملے میرے امام خیمے دے اندر آئے امام علی مقام نے کہ سارے ٹر گئے ایک ہی مرد زندہ ہے جدا نام زین العابدین اج 3 دن بخار دے نال بے ہوش نوجوانوں چمڑے دے بستر دے لیٹے ہوئے نے امام نے آ کے پتر سینے نال لایا فرمایا میرے کولوں فیض لے لے جڑا میں نانے دے سینے چ لے آئے قیامت تک ولی تیرے سینے چ فیض لیندے رہن گے نوجوانوں آخری ویلا میرے امام دے ٹرن دا ویلا آیا اپنی بہن زینب دے سر تے ہاتھ رکھے آؤ فرمایا زینب میں چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا تو اس ماں دی بیٹی جدے دروازے تے جبریل کھڑا میرے آقا نے فرمایا جبریل اندر آ جاؤ جبریل عرض کیتی کملی والے کیویں آواں بیڑے جو تیری زارا بیٹھی ہے میرے آقا نے فرمایا تو تے آ جا تو تے فرشتہ ہے جبریل نے اولے ہو کے عرض کیتی سونیا کیویں آواں سونیا فرشتہ ہونا اپنی جگہ زارا دا حیا اپنی جگہ زارا دی بیٹی ہے پردے دا خیال رکھی میں چلیا تے سیدہ زینب فرما لگی ویرا تو قربانی دے کے تے اپنا حصہ ڈال جا میں پردہ کر کے کربلا چ اپنا حصہ پا جاواں گی تیرا میرا وعدہ رہیا جدو ممبر تے بیٹھ قیامت تک لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام سارے نے مل کے جدو خیمے چوں نکلن لگے نا اچانک خیمے چ کی آواز آئی حضور تو انو امی دا واسطہ اجے نہ جایا جے آواز کی لیے حضرت بی بی ام رباب دی شیخ پورا دے نوجوانوں کربلا چ امام حسین دی 3 بیویاں سن ایک حضرت ام رباب جڑی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن ایک حضرت ام لیلہ جڑی حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن ایک سن حضرت بی بی شہر بانو جڑی حضرت امام زین العابدین دی امی جان سن امام علی مقام دی جڑی سب تو لاڈلی بی بی سی وہ حضرت ام رباب سی امام علی مقام نے ایک عربی دے شعر وچ فرمایا کہ جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا دل نہیں کردا آخری ویلے حضرت رباب دی آواز حضور امی دا واسطہ اجے نہ جایا جے میرے امام خیمے چ واپس آئے فرمایا رباب نو کیوں بلایا عرض کی حضور میں اپنے واسطے نہیں بلایا او او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور اپنی بیٹی نو جاندے ہوش کرا جو شیخ پورا دے لوگو 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی جن نے دکھ کدے ویکھے نہیں سن ہر ویلے باپ دے سینے تے کھیڈن والی رات ستی تے اچانک ماں دی آواز آئی اٹھو بچیو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں سکینہ دی رات ویلے اٹھی تو انہوں پتہ لگیا اسی مدینہ چھڑ کے مکے جا رہے ہیں 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ نہیں روئی وہ بچی مکے تو ٹری تے کربلا تے میدان تک آئی وہ نہیں روئی 2 محرم نو کربلا ڈھیرے لگی وہ بچی نہیں روئی 7 محرم نو پانی بند کر دیتا گیا بچی نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ بچی نہیں روئی او دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی او دے سامنے او دے ویر اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دیا پسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں جے میں رو پئی نا تے میرے بابا رو پینے اور نہیں روندی کہ میرے بابا نہ رو پین
صبر دا پہاڑ بن کے کھڑی رہی، پر جدو بابا ٹرے نا اس بچی دے زبر دے سارے بندن ٹوٹ گئے، وہ چیخ مار کے تے ماں دی گودی چ بے ہوش ہو گئی۔ میری ملت دے نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی، لوگ پانی پہ پلاندے سن۔ میں پوچھا بچی نو کی ہویا؟ کہنے لگے آسی صاحب ایدہ ابو دبئی ٹر گیا، انہیں 2 سال بعد ہونا ہے۔ بچی نے باپ جاندہ ویکھا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی۔ میں نے خیال آیا دے باپ نے تے 2 سال بعد ہونا ہے تے رون دی ہے، اوہ کہ میں روئی ہوئے کہ جنہوں پتا سی میرے بابا ٹر گئے تے مڑ آنے کوئی نہیں۔ تیاں والے بیٹھے ہو، تیاں نو پیوان تے بڑے مان ہو دے۔ بڑی عید گزری نا تو سب ایک شعبے کہ اپنے بیڑے چھ بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے، عید آ جاتے ویران کو لوگ کپڑے نہیں مانگ دیاں، ابو کو لوگ مانگ دیاں، کیونکہ دیاں نو پتا ہوندہ باپ بیٹیاں نو انکار نہیں کرتے۔ آج بھی کوئی جھڑک مار دے نا اپنی بہن تے باپ کہندہ نہ جھڑکا مارو، تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے۔ اس ویلے دیاں اپنے دل چھ کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے۔ یہ پوچھنا نا باپ دی قدر تے جا کے سے یتیم کو لو پوچھ۔ رب کعبہ دی قسم ہے، اور بچہ بازار وچوں گزر جائے نا اپنے باپ کی انگلی پکڑ کے تو انہیں انج لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ کدے غور کیتا ہے جی کو کسی بچے نو تھپڑ مارے تو بچہ پہلی گل کردا ہے میں اپنے ابو نو دساں گا، کیونکہ انہوں اپنے باپ تے مان ہوندا میرے باپ نے انہوں پوچھ لینا ہے۔ تو یتیم سارے زمانے دی جھڑکاں کھا کے بھی نہیں بول دے، کیونکہ وہ کنوں دسن جدا باپ ہی ٹر جاوے۔ میری ملت دے نوجوانوں دعا کریا کرو کسی دن ماں تے باپ دا سایہ نہ جاوے۔ ہمیں قدر حضرات میرے امام نے سکینہ نو گودی چلا کے فرمایا اٹھ سکینہ، جاندی باری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی، بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہیں آ رہا، بارو شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ۔ میرے امام نے بیٹی نو چوکے سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلے آن تے میری سکینہ دا خیال رکھے آجے۔ فرمایا میری سواری جدو خالی آئی نا تینے بابا بابا کہہ کے رونا ہے، انہوں ماں والا پیار بھی دیا جاتے باپ والا پیار بھی دیا جائے۔ سیدہ زینب فرما دیا ویرا تو جا، میں تیری سکینہ نو انج پالا گی، میں تیری قبر تے جھاڑو دیا کروں گی، سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی۔ میرے امام سکینہ نو چھوڑ کے تے آپ آ کے سواری تے بیٹھے نا تے دیکھا تے سواری مڑ مڑ خیمے وال ویکھ دیے۔ میری ملت دے نوجوانوں امام علی مقام نے مڑ کے جدو خیمے وال ویکھیا نا تے کیڑا رنگ دیواں سکینہ نو ہوش آ گیا۔ او پردہ دار سیدزادی خیمے چوں تے نہیں نکل سکتی، پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چوں نکالے نے، خیمے چوں نکالے نے۔ تے سکینہ رو کے بھی آخری ہے پاپا اجے نہ جایا جے، کہری بابا سکینہ مر جائے گی، کہن لگی میں گھوڑیا میرے بابا نو لے کے نہ جائیں، میرا چاچا عباس گیا نہیں آیا، میرا ویر اکبر گیا نہیں آیا، اجے میرا ویر قاسم نہیں آیا، اجے میرا ویر اصغر بھی نہیں آیا۔ میرے امام نے گھوڑے تو زمین دے آ کے سکینہ نو سینے لایا، فرمایا نہیں سکینہ بیٹی چھپ کر جائیں جلیں خریدا۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی انج نہیں کریدا۔ فرمایا سکینہ بیٹی رونا، بیٹی میں پانی لے کے آنا۔ سکینہ گھٹ کے جب فوار لیا، کہن لگی بابا چاچا یا باش پانی لین گے نہیں آئے، بابا لا جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا۔ کہن لگی بابا میں کدے سینے پہ سویا کران گی، مدینے کدے نال جوان گی۔ آپی سگرا نے پوچھنا بابا کتنے میں کی جواب دیوان گی، بابا میں روماں کی چپ کون کرائے گا۔ کہن لگی بابا میں کدے سینے پہ سوان گی۔ فرمایا سکینہ امی نال سو جائیں، کہن لگی امی نا تے اصغر سوندا ہے۔ فرمایا دیے مدینے دیاں گلاں نے ان تے امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا۔ انہیں نکے نکے ہاتھ جوڑے نے، کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندیا دس جو یتیم کنوں یا اخدین۔ فرمایا سکینہ کیوں
پوچھنی ہے کہن لگی بابا خیمے چ سارے پہ آخدین سکینہ یتیم چلی سینے لا کے فرمایا نی بیٹی سکینہ جدا باپ مر جائے وہ بچہ یتیم آندائی سکینہ گھٹ کے جو فوار لے آؤ کہن لگی بابا میں نہیں جان دینا بابا مجھنو یتیم نہ ہو کرے آجے بابا یتیم تھنو کرا جو بے کے روندے بابا یتیم کندہ نہ لگ جاندے بابا یتیمانو پچھ دائی کوئی نہیں بابا میں نہیں جان دینا گلا تھیاں دے باپ مر جان اوتے بھی رنگ لیاں دیاں کٹھے جاواں ویر بھی ٹر گئے نوجوان آسمان دی حورا بھی رون لگ پئیاں تیرے امام نے فرمایا زینب خیمے کے باہر آؤ سکینہ نو خیمے دے لے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب نے کھج کے سینے نالے اتارے آؤ کہن لگی پپی اماں دو کڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھج کے سینے نالے اتار کے خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرنا ویر کسے دے نہ ہون نمانیاں بہنواں جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا کو لینا میرے ایمان سکینہ نے روندیا چھڑ کے کربلا دے میدان آئے نوجوان خطبہ ارشاد فرمایا لوگو دنیا کے ایک کوئی حسین ایک کوئی میں نبی دا دوتلا دنیا تے رہ گیا فرمایا ظالموں میں نو قتل تے شہید کر کے دوزخ نہ کمایا نوجوانوں نے آکھیا تقریر نہ سنا حسین ساڈے مقابلے تے آ جاؤ میرے امام نے کئی یزیدیاں نو بازل جہنم کیتا تیرا دی بارش ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ تیرا نال پرتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا کیڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگ پے شمر کہن لگا پترا دیا لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پیا رونا ہے فرمایا ظالمہ میں رونا اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری عباس نے ڈگ دیا مینوں آواز ماری اونو محمد نے ڈگ دیا مینوں آواز ماری میں کنوں آواز مارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ اجاڑ دیتا جے تیرے امام زمین پہ آن لگے ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نالے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤ وے میں چک لواں بچ جھولی شالا جان تو زخنوں سارے جنہ لاش مٹی وچ رولی شاہ جی قبلہ کری صاحب قبلہ علامہ سے صاحب سی
فجر دی نماز پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر آ جانے ہیں. اسی ظہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جانے ہیں. اثر پڑھن جائیے تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں. وہ دی قدرت نو مطلوب سی کوئی ایک انج دا بھی نمازی آوے جڑا آوے پر جاوے نہ ہو. کربلا دی تپ دی دیتے پھر حسین نے سجدے چ سر رکھ کے عرض کیتی لے میرے مالکا میں سجدہ کرن لگا لوگ تے سجدے چ سر چک لیندے نا میں قیامت تک سجدے چ رواں گا. انہاں پھر سجدے چ جان قربان کیتی. میرے نبی نے فرمایا کہ جڑا جس حالت وچ مرے گا قیامت نو اس حالت وچ اٹھے گا. شیخو پورا والے کدی سوچیا جے دنیا نے قیامت والے دن قبراں چ اٹھنا ہے حسین نے سجدے چ اٹھنا ہے. اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے. اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے. سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے. اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. پر آؤ میں تانوں ایک ہور سجدے دا بھی ذکر سنا دے رہا. یہ لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آن. زینب دے سجدے نو کروڑاں سلام. جنہ موقعاں تے عورتاں وین کر دیاں نے نا انہاں موقعاں تے زینب سجدے بھی کرتی سی. پتراں دیاں لاشاں سامنے تے اکبر دی لاش سامنے تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے او اثر دی نماز پہ پڑھ دی ہے. امام زین العابدین فرماتے نے مدینہ تو ٹورے تے مدینے مڑ آؤں تک 6 مہینے چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا. آنے کربلا والے دے سجدے اج اسی امام حسین دے محب تے ہیں وہاں تے اسی پیار تے کرنے ہیں اسی دعوے تے کرنے ہیں پر سجدے تو دوڑ جانے ہیں. کربلا والے دے تے پیغام ہی سجدہ ہے. انہاں چپے چپے تے کربلا تے ہر ظلم سہ کے تے صبر بھی کیتا تے نال سجدے بھی کیتے. اے ذکر امام حسین سنن آن والے ہو تہانوں امام حسین دا آج پیغام تے سیدہ زینب دا کربلا دا آج پیغام او میرے نانے دا کلمہ پڑھن والے سجدہ نہ چھوڑیا جے نماز نہ چھوڑیا. ہر ویلے باوضو رہیا کرو تے نماز پڑھیا. جدو اذان ہوئے تیری دوڑ مسجد ول لگ جائے. اے یار دی مس کال آوے نہ مس کال آوے تے تہاڈے کول پیسے نہ ہومن تے تسی جائز والے کولوں ایڈوانس لوڈ لے کے تے اپنے یار نو فون کر کے پوچھ دیو کہ تو مس کال کرائی سی خیر ہے مینوں کیوں بلایا کیوں کال کیتی. یار تینوں یار مس کال دے تے تینوں کال کر کے پوچھنا ہے رب تینوں 5 مرتبہ کال کر دے تو سندا ہی نہیں. روزانہ تینوں مسجد دے سپیکر چ 5 مرتبہ اللہ دی کال ہوندی ہے کہ آجا حی علی الصلاۃ حی علی الفلاح. ادھر تو جاویں نا. ذکر امام حسین دا مقصد ہے کہ تسی اج جدو اس محفل چ اٹھ کے جاؤ تے اپنے رب نال عہد کر کے جاؤ کہ یا اللہ جب تک زندہ رہاں گا میں کوشش کراں گا میرا سجدہ قضا نہیں ہوئے. اس محفل دا پیغام انہاں محافل دا مقصد ہے کہ اسی صرف ذکر حسین نہ کریے اسی کردار حسین بھی اپنا لئیے. سانو کہنا نہ پے عاشق رسول نہیں نہیں تینوں ویکھ کے دنیا آکھے عاشق رسول ہے عاشق رسول. فرعون دے دربار چ ایک میراثی سی وہ حضرت موسیٰ دیاں نقلاں اتاردا سی تے فرعون ہسدا سی جویں حضرت موسیٰ ٹردے سن نا اونج ڈنگوری پکڑ کے نا اسا پکڑ کے تے او میراثی بھی چل دے تے فرعون ہسدا ہے. حضرت موسیٰ دی زبان چ لکنت سی او میراثی بھی توتلا بولدا جان بوجھ کے تے فرعون ہسدا ہے. حضرت موسیٰ نو بڑا دکھ لگا تے عرض کیتی یا اللہ جدو فرعون نو غرق کرے گا نا دریائے کلزم دے اندر تے آ جڑا میراثی ہے نا اینو پہلے غرق کری اینو پہلے ماری. اے فرعون نہیں ہے اینو پہلے ماری. جدو فرعون دریائے کلزم میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کا شکر ہے فرعون تو جان چھٹی نال میراثی تو بھی چھٹی. مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراثی سامنے گانا گاندا پہ آوے. آپ نو خیال آیا تے عرض کیتی یا اللہ میں آکھیا سی فرعون بعد وچ ماری میراثی پہلے ماری او مر گیا پھر بچ گئے. اللہ نے فرمایا موسیٰ مار تے دیواں پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے نقلاں تیریاں کردا ہے.
وہ جڑا موسیٰ دی بے ادبی دی نیت لے کے موسیٰ دی نقل مارے رب نو ڈبن نہیں دیندا تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب انہوں دوزخ چ سڑن دین لگا نقل سونے دی مارو حضور دی نقل کرو نبی پاک نے دنیا تے آوندیاں سجدہ کیتا تے حسین نے جاندیاں سجدہ کیتا پتہ لگیا نبی دا تے حسین دا تے علی دے گھر دا تینوں تے مینوں پیغام آوے سجدہ کرے آجے سجدہ کرے آجے حسین دسیا نبی دی منشا نہ ناز وچے نہ نیاز وچے سلام پھیرن تو بعد ناصر ہر ایک دی ہندی نماز پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج وچ نماز وچے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین سبحان اللہ میں دینا پڑیا کرنا وا نانے دا دین بچایا زینب دیا سونے ویران کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے انسان دی عظمت اے کہ جھک جاوے اپنے رب دی بارگاہ چ جھک جاوے جدو قیامت نو نمازی ہونے نا اللہ فرمانا نمازی ہو جاؤ جنت چوں نہ کہنا یا اللہ بتاں دی پوجا کرنے والے بتاں نال گئے نے درختاں دی پوجا کرنے والے درختاں نال دوزخ وچ گئے نے یا اللہ جڑے چن ستاریاں دی پرستش کردے نے اپنے معبوداں دے نال گئے نے تے اساں اپنے معبود نال جانا ہے اللہ فرمائے گا نمازیو کی چاہندے ہو تے نمازی کہن گے یا اللہ ساری زندگی سجدے کر کر آیا دیدار ہی کرا دے اللہ پھر سامنے آ کے آکھے گا لو اگے ان ڈٹھیاں سجدے کردے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو لطف آوے گا اس ویلے نمازی نو جدو رب نو ویکھ ویکھ کے سجدے کرے گا جدو ویکھ ویکھ کے سجدے کرے گا نوجوانو آو آخری بات کرو جڑے ویلے کربلا دے میدان دے بعد شہزادے نو گرفتار کر کے جڑے ویلے قیدی بنا کے کربلا دے میدان جو یزید دربار ول لے کے جا رہے اے بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی اچانک امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا یزیدی زور لگا دینے نیزہ نہیں اکھڑدا حضرت امام زین العابدین یزیدی پوچھ دینے اپنے باپ کو پوچھ ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میرے کو کھوڑے نہیں کھاتے جاندے عرض کی تھی بابا ٹردے کیوں نہیں امام حسین دے لبوں سے آواز آئی فرمایا پترا کیویں ٹرا میری سکینہ تو ڈگ پئی سیدنا زین العابدین دوڑن لگے پیروں دیاں بیڑیاں کول دوڑیا نہ جائے فرمان لگے پٹھو جاؤ ذرا ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لٹی کہن لگی پھپھی ماں ایک یزیدی نے میرے منہ تے تھپڑ مارے آئے میں کہندیاں بابا رک جاؤ مینوں نال لے جاؤ سیدہ زینب کے سینے نال لایا اپنی سواری تے لے آ کے گودی چ تھپکی دے کے فرماندیاں نے سکینہ بیٹی 2 دن اور صبر کر جاؤ دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بندی رہے گی تھپکی دے کے فرماندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی ہوئے ککھ جی نہ تھی
پارے تاڑی مار اڑاؤ نہ باہو اسی آپے اڈن آرے بیٹھو بھائی 2 منٹ اور بیٹھ جاؤ بس میں ایک اعلان کرنا ہے 15 اگست ہاں بھائی مغل صاحب مینوں اور علامہ آسی صاحب کہہ رہے ہیں بھائی فیاض مغل بھی کہ اگلے سال دا اعلان کر کے جاؤ کہ آواں گے تو بھائی میں کیوں نہیں ہونا میرا اپنا گھر ہے میری اپنی محفل ہے میں کہڑا کو خطیب بن کے آیا ہاں میں الحمدللہ ویر بن کے تہاڈا میں خادم بن کے آیا میرے ویر ہو تسی سارے یہ تو میری آپ محفل ہے الحمدللہ میں اس محفل کو شروع کران والا تو میں کیوں نہیں ہونا انشاءاللہ اگلے سال ضرور آواں گے انشاءاللہ رب تعالیٰ میری اور تہاڈی زندگی رکھے تو صحت و عافیت رکھے تو انشاءاللہ میں اگلے سال پھر ضرور حاضر ہوں گا میں دعا گو ہاں کہ بھائی فیاض مغل صاحب اللہ تعالیٰ انہاں دے تمام مرحومین دی بخشش فرمائے